ہاں جی پیر صاحب تے اتنے مقدس آدمی ہیں کہ وہ تے باہر جے ختم نبوت دی خاطر نکلن تے حضرت صاحب پھر اتنے جے آنسو گیس تے شیل آ جائے، کیوں جی اتنے آنسو گیس تے حضرت صاحب نو شیل آ جائے، 20 قسم دا جبے پائے تے حضرت صاحب دا 5 لاکھ مرید ہے، جے حضرت صاحب جے حجرے تو باہر آ گئے تے حضرت صاحب نو کوئی شیل آ کے لگ گیا تو پھر تے حضرت صاحب دا بچنا کیوے؟ مینوں دس ہوئے امیر حمزہ دے جگر دے ٹکڑے کیوں ہوئے؟ کیوں جی ہاں تیرا پیر اتنا مقدس کدوں دا بنے؟ ہاں مینوں دس جڑا ختم نبوت دی خاطر بھی نہ نکلیا تے ناموس رسالت دی خاطر بھی نہ نکلیا تے مسجد دے سپیکر اترن تے بھی نہ نکلیا تے یہود و نصارہ دی ایجنٹی کرن والے حکمراناں نو اف بھی نہ کہہ سکیا تے جیڑا جناب یہود و نصارہ دے ایجنٹاں نو ووٹ بھی ہو اگر قوت فرعون کی در پردہ مرید تے مریداں نو کہہ نہیں جس کو مرضی آپ ووٹ دے دے، یعنی ایک طرف تاریخ لبیک یا رسول اللہ کھڑی، دوسری طرف ختم نبوت دے ڈاکو کھڑے، ممتاز نو پھٹے لان والے کھڑے، اور جناب سندھ اسمبلی ہولی منان والے کھڑے، تے پیر اسلام دا محافظ کی کہندا تانوں جدا دل کرے ووٹ دیو، محمد عربی دے دین نو ووٹ تو نہ دیوا سکیا، تو دس تو کیڑے اسلام دا محافظ ہے مینوں بھی دس، تو کیڑے اسلام دا پیر ہے تو مینوں بھی دس، تو کیڑی قوم دی رہنمائی کیتی تو مینوں بھی دس، تو کیڑا شیخ الحدیث ہے تو مینوں بھی دس، کیڑیاں حدیثاں پڑھائیاں نو کہ تاریخ لبیک یا رسول اللہ دے نال کھڑا ہونا، قوم کو کہتا ہے آپ کا جدھر دل کرے، تو جدھر دل تو آپ کو پتہ ہے جو کھڑے ہیں، جو حق اور باطل کے درمیان پیر تمیز بھی نہ کر سکا، ہاں جی حق اور باطل کے درمیان اپنے مریدوں کو بتا بھی نہ سکا کہ جنہوں نے ختم نبوت پر ڈاکے ڈالے، پترو تسی میرے مرید انہوں نے ووٹ نہیں دینے، ووٹ انہوں نے دینے جن 8 لاشاں چاہیے۔ یہ صورتحال خوفناک دردناک بنائی جا رہی ہے، اور آپ تاریخ لبیک یا رسول اللہ کے ساتھ کھڑے ہوں اور بڑی دلیری کے ساتھ کھڑے ہوں، ہاں تسی ساڑھے کمپیر تے بنو نا یار۔